تو میرے پیارے چلے جان اسی ختم پڑھ کے ضرور نوے سالے ثواب کر دیں. یہ 11ویں مشہور کمی ہوئی میرے غوث پاک ہر مہینے حضور دا میلاد کرتے ہیں. ہر مہینے میلاد. اسی طرح جی میں تسی ختم پڑھ دے ہو پڑھ کے حضور دے میلاد تے لنگر تقسیم کر دینا. پھر اللہ دا وعدہ ہے تو میرے نبی دا بن جا میں تیرا بن جاواں گا. غوث نے ساری زندگی میلاد کیتا ہے. پھر ہر مہینے جنہیں میلاد کیتا ہے اس غوث دی 11ویں شروع ہو گئی. عبد القادر جیلانی رحمت اللہ علیہ آپ دی 11ویں شروع ہوئی اور پھر 11ویں شریف ایک نسبت ہے نا. یاد رکھنا آدم دی توبہ قبول ہوئی دن 10 سی رات 11ویں سی. نوح علیہ السلام دی کشتی کنارے لگی دن 10 سی رات 11ویں سی. اگلا جملہ پچا لیا تے آپ پہ بولو گے سبحان اللہ. میرے حسین نے سر کٹایا دن 10 سی رات 11 دی سی. یہ اگلا جملہ بھی پچا لیا تو پھر بھی کہہ دینا سبحان اللہ. حضرت نوح علیہ السلام دی کشتی کنارے لگی دن 10 سی رات 11 دی سی. قیامت آئے گی دن 10 دا ہوئے گا 10 محرم دا ہوئے گا جمعہ دا دن ہوئے گا عصر دا وقت ہوئے گا. والعصر ان الانسان اے میرے اللہ نے قسم نہیں اٹھائی عصر دا وقت ہو چکا ہے بڑا قیمتی وقت ہے سمجھانا ہے چاہنا. دن 10 دا سی اللہ میں 10 نال پیار بڑا ہے 10 نال پیار بڑا ہے. کیوں جی علامہ صاحب پھر ایک اور گل کر کے مقابلے ہیں. ایک قربانی کر دے ہو مہینہ چلا گیا ہے زندگی رہی تو پھر آئے گا. اللہ سارا نے سلامت رکھے. تو اسی انج بولے جی میں قربانی کرن لگا تھوڑا یا بولو یار بڑی محبت والے لوگ ہو. عید الاضحیٰ دا چند نظر آئے اس تو اگلے دن عید کر دے ہو کدو کر دے ہو 10 11 12 میرے اللہ چاہی دا سی یکم نو عید ہو جاندی 2 نو ہو جاندی. یہ 10 تے 11 تے 12 کی ہے. تسی کدی سوچیا ہی نہیں. قاری عمر دراز صاحب ایڈا فاصلہ پا کے دن 23 چنے نے. بابا جی تسی جھوم کے کہو گے سبحان اللہ. دن 23 چنے نے اللہ نو دن 23 لگ گئی بڑے پیارے نے. 10ویں حسین دی ہو گئی 11ویں غوث دی ہو گئی 12ویں آمنہ دے لال دی ہو گئی. ہن میں 3 سالے ثواب مکا دیا ٹائم ہوندا تے میں تو 11ویں پوری پکا کے جاندا. دوستان گرامی ہن قربانی تسی کرنی ہے ثواب کینوں لبنا ہے اور تانوں بھی لبنا ہے. ابراہیم و اسماعیل دے کھاتے وچ بھی جانا ہے. وہی 3 سالے ثواب ہے. قربانی تسا کرنی ہے. کریڈٹ کون لے گیا ابراہیم و اسماعیل اور 11ویں دا حلوہ تسا کھانا ہے. ثواب غوث پاک لے گیا. اے ترولا ہے دسو حرام کی ہے دسو ذرا میں کیوں جی اے اللہ دا نام کسی اللہ دے نام تو علاوہ کسی غیر دا نام آئے او حرام ہے. ذبح کرن لگے ہیں او لوگ جانور ذبح کرتے سن تے پتہ دا نام لیندے سن او حرام ہے. حرام ہو نہیں جتے غوث دا لنگر آ جائے میلاد دا لنگر آ جائے. دوستوں بس ایک میں تنوں ہور گل نہ میں چھیڑ دیتا ہے ایک ہور گل مکا دے ہیں. ایرا قربانی دا جانور لیندے ہوں او بے عیب ہوندہ یا عیب والا ہوندہ ہے تھوڑے بولے لگتا ہے باقی میں اتفاق کوئی نہیں یا انجے ہی کر دیں دے ہو. تو جی قبلہ شاہ جی بکرہ کنے سال دا ہوئے گا گاں اٹھ میں اشارے بھی کر رہے ہیں تو صفر بھی کوئی نہیں بیکھ رہے ایڈے ٹھلے بیٹھے ہو یار لنگر تیار ہے انشاءاللہ. لبڑا نماز تو بعد ہے. اٹھ 5 سال دا گاں 2 بکرہ دمبا 6 سنگ ٹوٹ جائے قربانی ہوئے گا. عمر گھٹ ہوئی قربانی ہوئے گا. ایک دن بھی گھٹ ہویا ہوئے گا. لنگڑا ہو جائے کان کٹیا جائے پورا سال جڑا کسائی دے پٹے تو گوشت لیندے کدی پوچھیا جی چاچا جی ادھے کان ہے سن او تو پتہ نہیں کی کھواندا ہے اچھی بولو ادھے سنگ ہے سن اے ہوٹلہ تے بریک لگ دی کدی پوچھیا جی جڑا گوشت مینوں مٹن دے رہے ہیں اے ہے کس شے دا کدی نہیں پوچھیا. ہن میں جملہ دین لگا تے سارے مجمع نے انشاءاللہ کہنا ہے سبحان اللہ. جانور نبی دے نام تے دینے تے بے عیب دینے. جانور نبی دے نام تے دینے بے عیب دینے. عمر بھی پوری ہوئے جانور بھی سونا ہوئے. توجہ میرے وال
सिंह भी टुटिया, अन्ना भी, लूला लंगड़ा। और मैं आख्या जिस नबी दे नां ते लगन वाला जानवर बेऐब रखिया, ओए उस नबी विच ऐब किवें रखिया होवेगा? इत्थे समझ ले शान नबूवत की है, शान मुस्तफा की है। उन्हें यही तो दसिया कि अगर जानवर लैनी तो साफ लैनी, तो बिल्कुल बेऐब लैनी। जे जानवर बेऐब लै रहा है तो पता लगे नबी भी बेऐब ही है ना, नबी भी शान वाला है ना। तो जिस नबी का मिलाद असी कर रहे हैं, उसी इस्माइल की पेशानी च मेरे नबी का नूर सी, उन्होंने औलाद विचों मेरे नबी आए। अगर इस्माइल सिबा हो जाते मेरे नबी आ रहे सन। अल्लाह ने बचाया क्यों? इस नूर की बरकत सी। तो तुहानू भी हशर दे दिन मेरे अल्लाह ने बचाना है क्यों? तुहाडे सीने च हजूर दा इश्क है, हजूर दी मोहब्बत है। मेरा अल्लाह इसी मोहब्बत नाल तुहाडा मेरा खात्मा बिल ईमान फरमाए। मा अलैना इल्लल बलागुल मुबीन। अज़ान दे के ना